جلے پہن رہے جاندے اس لیے چیتا ہوتا ہے نعرہ تکبیر ماشاءاللہ بیٹا خاموش اشتہار کٹھے کر لو صوفی صاحب ماشاءاللہ میرے تو بعد دنیا اسلام دے نام نات خان بھائی نور جلال صاحب جو کہ اس محفل واسطے خصوصی طور پہ امریکہ تو تشریف لے آئے ہیں اور بھائی غلام محمد پارٹی صاحب وہ بھی تشریف فرما ہے وہ نعت پیش کریں گے کیونکہ آپ وقت کافی گزر چکا ہے اور آپ کا بھی امتحان ہم زیادہ نہیں لیتے کیونکہ آپ بھی کافی دیر تشریف فرما ہے یہ جو بھائی اپنی ٹولی بنا کر بیٹھے ہوئے ان سے گزارش کروں گا کہ حضور کی محفل یہ چیز ادھر کر لیں برائے مہربانی اور اگر ذوق ہے تو محبت سے درود شریف سے مجھے پتہ چل جائے گا کہ آپ سننے کے لیے بیٹھے ورنہ انتہائی مختصر ایک ہی نعت پیش کر کے میں اجازت چاہوں گا آپ سے ذرا محبت سے درود شریف کا نعت پیش کریں صلی اللہ علیہ بٹن اے ہاتھ دے پاویں تاں کر دے پاویں ٹھاں کر دے پاویں تاں کر دے پاویں ٹھاں کر دے تے تینوں واسطہ علی دی چھا کر دے رب آکھیا بخشاں گا سب امت کملی والیا نکی جئی ہاں کر دے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم محترم بھائی ملک ناظم صاحب اور بھائی بلال مصطفی صاحب ان کا شکریہ ادا کرتا ہوں جنہوں نے یہ خوبصورت محفل سجائی ہے اور مجھے یاد خان اور میرے یاد خان ساتھیوں کو بھی یاد کیا ہے سب سے پہلے ایک نئی نعت کی چند شعر پیش کر رہا ہوں اس کے بعد پھر انہوں نے حکم دیا ہے دو نعتوں کے لیے اس کے چند شعر پیش کر کے آپ سے اجازت چاہوں ہر زباں پہ چرچا ہے ہر زباں پہ چرچا ہے ان کے آستانے کا تھوڑا سا آواز بڑھا دیں مل کے کہیں ہر زباں پہ چرچا ہے ان کے آستانے کا ہر زباں پہ چرچا ہے ان کے آستانے کا ماشاءاللہ محبت سے ہر زباں پہ چرچا ہے ان کے آستانے کا ہر زباں پہ چرچا
بھیک لے کے شیخ سماعت کیجئے بھیک لے کے آقا سے بھیک لے کے آقا سے چاند مسکراتا ہے بھیک لے کے آقا سے چاند مسکراتا ہے بھیک لے کے آقا سے چاند مسکراتا ہے عکس دیکھو پھولوں میں ان کے مسکرانے کا عکس دیکھو پھولوں میں ان کے مسکرانے کا عکس دیکھو پھولوں میں ان کے مسکرانے کا شیخ سماعت کیجئے کہ در بدر نہیں جاتا در بدر نہیں جاتا ان سے مانگنے والا در بدر نہیں جاتا ان سے مانگنے والا در بدر نہیں جاتا ان سے مانگنے والا ہے گدا محمد کا بادشاہ زمانے کا ہے گدا محمد کا بادشاہ زمانے کا اور حاصل نعت کسی صاحب کہ آقا نے غلاموں کو اس لیے بلایا ہے آقا نے غلاموں کو اس لیے بلایا ہے آقا نے غلاموں کو اس لیے بلایا ہے یہ بھی ایک بہانہ ہے ہم کو بخشوانے کا یہ بھی ایک بہانہ ہے ہم کو بخشوانے کا یہ بھی ایک بہانہ ہے ہم کو بخشوانے کا اور عکس دیکھو عکس میری آنکھوں میں دیکھ لو مدینے کا عکس میری آنکھوں میں دیکھ لو مدینے کا میں نے خواب دیکھا ہے ان کے در پہ جانے کا میں نے خواب دیکھا ہے ان کے در پہ ان کے در پہ جانے کا میں نے خواب دیکھا ہے ان کے در پہ جانے کا نور ہے زمانے میں آپ کے گھرانے کا یہ نئی نعت کی چند اشعار تھے اور بھائی ناظم صاحب کو حکم ہے ایک نعت کے لیے اس پنجابی نعت کے چند شعر پیش کر دو نوری مکھڑاتے زلفاں نے کالیاں تھوڑا جا آواز ذرا بیس بڑھا دو نوری مکھڑاتے زلفاں نے کالیاں نوری مکھڑاتے زلفاں نے نوری مکھڑاتے زلفاں نے کالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں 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 رب بھیجدا درود دیاں ڈالیاں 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 رب بھیجدا درود دیاں ڈالیاں رب خود درود بھیج دے ایسی کیوں نہ ذکر کرے ذرا ذوق نہ کہہ دو رب بھیجدا اچھی رب بھیجدا درود دیاں پیار میرے آقا دا سینے وچ ہووے جنہاں
انہاں دے سینے چ مل کے آکھو پیار میرے آقا دا سینے وچ ہووے پیار میرے آقا دا سینے وچ ہووے جھکی ایک رین لئی مدینے وچ ہووے جھکی ایک رین لئی مدینے وچ ہووے بندہ رج رج کے چمے پھیر جالیاں بندہ رج رج کے چمے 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 پھیر جالیاں مل کے بندہ رج رج کے چمے پھیر جالیاں رب بھیج دا درود ڈالیاں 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 رب بھیج دا درود دیاں ڈالیاں اور بیلیا تسی حضور دی محفل سے جائی کہ بیلیا حضور دیاں محفلاں سجایا کر کچھ کہتے نا سبحان اللہ بیلیا حضور دیاں محفلاں سجایا کر دن رات سونے تے درود تو پہنچایا کر گھرے رہن گیاں صدا خوشحالیاں گھرے رہن گیاں صدا خوشحالیاں ہاں گھرے رہن گیاں صدا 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 خوشحالیاں رب بھیج دا درود دیاں ڈالیاں ہاں رب بھیج دا درود دیاں اور پاک قرآن دیاں اکھراں نوں ویکھ لو پاک قرآن دیاں اکھراں نوں ویکھ لو سورتاں نوں ویکھو یا کہ ستراں نوں ویکھ لو جویں آقا دیاں زلفاں نے کالیاں جویں مدنی دیاں او جویں ڈھولے دیاں او جویں عربی دیاں زلفاں نے کالیاں جویں سونے دیاں زلفاں نے کالیاں ہاں جویں عربی دیاں زلفاں نے کالیاں رب بھیج دا درود دیاں ڈالیاں رب بھیج دا درود دیاں ڈالیاں اور چرچے میرے آقا دے زمین آسماناں وچ ورفعنا لک ذکرک قابل توجہ کہ چرچے میرے آقا دے زمین آسماناں وچ دمیوں دی مچی ہوئی ساریاں جہاناں وچ کتے نعت خوانی کتے نے قوالیاں کتے نعت خوان کتے نے قوالیاں رب بھیج دا درود دیاں ڈالیاں رب بھیج دا درود دیاں ڈالیاں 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 رب بھیج دا درود دیاں ڈالیاں اور کھڑا دربار تے ایہو سوچی جاواں میں کہ کیڑا کیڑا جلوہ اکھاں چ سماواں میں ہے نی اکھاں دیاں چھوٹیاں پیالیاں ہے نی اکھاں دیاں چھوٹیاں پیالیاں رب بھیج دا درود دیاں ڈالیاں رب بھیج دا درود دیاں ڈالیاں دو تین اشعار ایک اردو نعت کی بھائی ناظم صاحب کو حکم تھا انشاءاللہ اس کے بعد پیش کرتا ہوں ذکر خیر الورا بے خطر کو خطرہ تو نہیں ہے نا لیکن ان
اونچی آواز سے کہیں ذکر خیر الورا بے خطر، ذکر خیر الورا بے خطر کیجئے، ہاں یہی کام شام و سحر کیجئے، ذکر خیر الورا بے خطر، چاہتے ہو جو برسے کرم کی گھٹا، آپ کے گھر بھی آئے حبیب خدا، تو نعت سے روشنی اپنے گھر کیجئے، ذکر خیر الورا بے خطر کیجئے۔ زندگی میں ہزاروں سفر کر لیے، دل نے چاہا نہ چاہا مگر کر لیے، زندگی میں ہزاروں سفر کر لیے، دل نے چاہا نہ چاہا مگر کر لیے، اب درے مصطفیٰ کا سفر کیجئے، اب درے مصطفیٰ کا سفر کیجئے، ذکر خیر الورا بے خطر کیجئے۔ دنیا دیاں سفراں تو قبلہ ظہوری صاحب فرماندے نے، دنیا دیاں سفراں تو بندہ اک وی تے جاندا ہے، نالے تھک وی تے جاندا ہے، پر سفر مدینے دا ہر وار بڑا نا، پر سفر مدینے، پر سفر مدینے دا ہر وار، کچھ کہہ دے، پر سفر مدینے دا ہر وار۔ بیٹا خاموشی، ہوں نہیں بولنا۔ اب درے مصطفیٰ کا سفر کیجئے، ذکر خیر الورا بے خطر کیجئے۔ اب آخر پہ بھائی ناظم صاحب نے 2-3 رباعیے کے لیے حکم دیا ہے، وہ پیش کر کے ایک نعت کی سمجھے۔ گجرے نعتاں دے کوئی پرورے آئے، کوئی محفل نعت سجارے آئے، او دا ہر عاشق اپنی موج اندر نغمے او دی توصیف دے گا، کوئی او دی تعریف توصیف سن کے وٹ کھا رہا ہے، مردہ جا رہا ہے، ناظر کسے دے روکیا رکنا نہیں، رب آپ میلاد منا رہا ہے، رب آپ میلاد منا رہا ہے۔ اے پاویں کنا مدینے تو دور ہوئے، پاویں کنا مدینے تو دور ہوئے، دل عاشق دا دور نہیں ہو سکدا، جیڑے سینے چ عشق حضور دا نہیں او دا سینہ مسرور نہیں ہو سکدا، جیڑا صدقہ حضور دا نہیں منگدا او دا کاسا بھرپور نہیں ہو سکدا، ناصر نبی دے نور دے منکرا دے کدے چہرے تے نور نہیں ہو سکدا، کدے چہرے تے نور نہیں ہو سکدا۔
پنجابی نعت کے 2 شعر اور 2 شعری ایک مشہور زمانہ نعت پیش کر کے آپ سے جان چاہتا ہوں. ایک دفعہ درود شریف پر نظر پیش کریں محبت سے. صلی اللہ علیہ یا دونوں محفل بانی جو ہیں ان کی 2 چٹیں ہیں اور دونوں چٹوں کے چند. اب یہ وقت ربانیوں کا نہیں سوچا میریا آواز ذرا کھول دو. میریا سوچا میریاں مدینے والے جاندیاں دروداں دی صدا بن کے. سوچا میریاں تے میرے لباں تے ہوکے ہن رہندے نے مدینے دی دعا بن کے. سوچا میریا مل کے آکھو سوچا میریا مدینے والے جاندیاں دروداں دی صدا بن کے. سوچا میریا اکھاں نال ویکھ لواں اللہ دے حبیب نوں. ذرا ذوق نہ کو بنو سبحان اللہ. اکھاں نال ویکھ لواں اللہ دے حبیب نوں اوتھے چمکاواں میں اپنے نصیب نوں. تیرا میں گھومدا راما گھومدا مدینے دیاں گلیاں مدینے دی ہوا بن کے. سوچا میریاں اور حاصل نعت اور وقتہ اکھاں وچ راتی ہن نیند بھی نہیں پیندی ہے ناصر آس یہ ہو دل وچ رہندی ہے. کیڑی آس کہ بیٹھا رواں بس جالیاں دے سامنے حضور دا گدا بن کے. سوچا میریا بیٹھا رواں بس جالیاں دے سامنے حضور دا گدا بن کے. سوچا میریاں بیٹے رنجو غم آزما کر تو دیکھو ذرا ذکر ان کا سنا کر تو دیکھو خدا بھی تمہاری یقیناً سنے گا. ذرا ان کی محفل سجا کر تو دیکھو یہ کیوں کہتے ہیں ہم مدینہ مدینہ. ذرا تم مدینے میں جا کر تو دیکھو چل نبی دے در تے چل نبی دے در تے ویکھی نظارے نور. بعد گل کرنا بیٹھ جاؤ 2 منٹ. چل نبی دے در تے ویکھی نظارے نور دے قدماں دے وچ حضور دے بن جانی تیری گل. چل نبی دے در تے چل نبی دے در تے. اور ساتھ ذکر بھی اور حضور کی نعت اور محبت سے
मैकन ईमानी कलियां, मैकन ईमानी कलियां, चैकन नूरानी गलियां। जरा मिल के मोहब्बत ना ऊंची आवाज। मैकन ईमानी कलियां, चैकन नूरानी गलियां, चटकन वजदानी कलियां, उतरन आसमानी परियां, सोहने दे दर ते जाके जाली नू सीने लाके, अरशां दा जीना वेखो, सोहना मदीना वेखो, अरबी नगीना वेखो, अरबी नगीना वेखो, सोहना मदीना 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 वेखो, मुश्किल ने जाना टल चल, नबी दे दर ते चल, नबी दे दर ते। सचियां तो सोना सच्चा, उची उची, सचियां तो सोना सच्चा, उचियां दे नालों उच्चा, लगियां नी बावण वाला, उम्मत बख्शावण वाला, उम्मत बख्शावण वाला, उम्मत बख्शावण वाला। ओ बदला ने छा कीती, रब मल जावेगा जदों सोने ने हाँ की, रब मल जावेगा जदों सोने ने। बेला अंगूर दियां अरश ने चुमिया ने, यारो जुतियां हुजूर दियां अरश ने चुमिया ने, यारो जुतियां हुजूर दियां। सचियां तो सोना सच्चा, उचियां दे नालों उच्चा, लगियां नी बावण वाला, उम्मत बख्शावण वाला, हक दी तस्वीर सोना, नबियां दा पीर सोना, सीने जे लावे सोना, जिस दम भुलावे सोना, कर्म करमावे सोना, बिगड़ी बनावे सोना, टुकड़े मिटावे सोना, दरते बुलावे सोना, बिगड़ी बनावे सोना, दरते बुलावे सोना, चाहत जे पावे सोना, साडे घर आवे सोना, सबनू बुलावे सोना, जिस दम बुलावे सोना, लगदा नी यार पल चल, नबी दे दर ते तन मेरा चश्मा होवे, ते मैं मुर्शद वेखना रजा हो। लूलू दे मुड लख लख चश्मा, हिक खोला हिक कजा हो। इना डिठिया मैनू सब्र न आवे, आते होर किते वल भजा हो। मुर्शिद दादी जरा ज़ौक़ ना, मुर्शिद दादी दारे है बहु बहु, मुर्शिद दादी दारे है बहु, मैनू लख करोड़ा हजार हो। हर कुचे हर नगर नगर, हर गली गली, मिल के मारो सारे नारा नारा, अली असदुल्ला वलिए ओदा रुतबा कमाले, सखिए घराना मौला अली लाजपाले, ऐसी सदका नबी दा मंगना ते कहना, मिल के मारो सारे नारा। जनता दे कोठे वेचदा बहलोल दीवाना, इस दीवाने नू जानदा ज़माना, क्यों
پھرنا ایویں گلی گلی ہر منہ وچوں بولے نعرہ اے نعرہ اے نعرہ